حمد و ثنا کبریائی بڑائی یکتائی بادشاہی شہنشاہی اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے درود و سلام امام کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ احباب ذی وقار نے کچھ دنوں تو یہ واقعہ بات سماعت کی تھی کہ ملک پاکستان دے اندر خصوصاً میں والی دے اندر جو حادثہ رونما ہوئے کہ بچی پیدا ہوئی اور انہوں فائر مار دیتے گئے اور اسلام دے آن تو پہلا بچیاں نو زندہ دفن کرنے دے متعلق سنیا سی، اور جدو دین اسلام آیا، اسلام نے آ کے بیٹی نو عزت وقار حیا پردہ اور ایدی حفاظت فرمائی۔ پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذریعے اللہ دے نبی نے اپنی چادر اتار کے بیٹیاں دے سر تے دیتی، اپنی بیٹی دے نال پیار کیتا ہے، محبت کیتی۔ اسلام نے اس چیز نو ختم کیتا ہے کہ بیٹیاں نو دفن نہیں کرنا بلکہ انہاں دی پرورش کرنی۔ لیکن یہ جڑا واقعہ ہویا ہے، یہ واقعہ اندر ہے پرورش نہ کرو بلکہ بچیاں نو دفن کر دو۔ اسلام دی سراسر مخالفت ہوئی ہے۔ یہ صرف عثمان نو تکلیف نہیں پہنچی اکیلی، یہ دین اسلام نو تکلیف دیتی گئی، اور سارا مزاج دین اسلام دا جو ہے وہ دے سارا خلاف یہ معاملہ ہوئے ہے۔ اللہ تو دعائے مولا کریم ایسے حالات و واقعات تو اللہ محفوظ فرمائے، اور اللہ سانو صحیح معنی دے اندر دین اسلام سے چلن دی توفیق عطا فرمائے۔ دین اسلام دا مزاج کی، دین اسلام کی آند ہے، اور دین اسلام سانو کس چیز تے لے کے جانا چاہتا ہے۔ دین اسلام قرآن دا نام ہے، حدیث دا نام ہے، اور قرآن مجید کی کہہ رہے ہے زمین و آسمان دے اندر جو کچھ ہوندا ہے ساڈی طبیعت دے موافق ہے تاں بھی، اگر مخالف ہے تاں بھی، سانو پسند آوندا ہے نہیں آوندا، اسی ایدیاں حکمتاں جان دے بولو نہیں۔ اے جو کچھ بنیا ہویا ہے انہاں ساریاں دیاں حکمتاں کون جاندہ ہے؟ بچہ دینا یا بچی دینی، اے دی حکمت اللہ کو لے، اور اے دے اندر کی حکمت ہے پروردگار عالم ہی جاندہ ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید کی فرمایا ہے، مالکے کائنات دا قرآن بول دے، پروردگار عالم دا قرآن کی کہہ رہا، اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور
او یزوجہم ذکرانا و اناسا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ اللہ دا قرآن کی کہہ رہے ہیں بچہ دے ویچے دی حکمت اللہ نو پتہ ہے، بچی دی حکمت دا بھی اللہ نو پتہ ہے کہ دے لی بہتر ہے کہ دے لی نہیں بہتر ہے۔ پروردگار عالمی اے دے اتے مختار کل لیا، اللہ رب العالمین پیدا کرنے والا، اللہ رب العالمین انہاں نو چلان والا، اللہ رب العالمین پرورشاں کرنے والا، اللہ رب العالمین ہی رزق دینے والا۔ میرے اویرہ اے سارا نظام پروردگار عالم دے کولینا آنا میرے اویرہ بیٹی دی اہمیت کی یہ قرآن سن کے دیکھو۔ اللہ رب العالمین دا قرآن پہلے بچی دا تذکرہ کر رہے ہیں، پھر بچے دا تذکرہ کر رہے ہیں۔ میرے اویرہ قرآن اندہ یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ پہلے اللہ نے قرآن دے اندر میرے آویرہ بیٹی دا تذکرہ کیتا ہے، پھر بیٹے دا تذکرہ کیتا ہے۔ اللہ آندے نے جنو چاہنا وا میں بیٹیاں عطا کر دینا، جنو چاہنا وا میں بیٹے عطا کر دینا۔ آنا میرے آویرہ ایتھو سمجھ آندی ہے بیٹی دی کنی اہمیت ہے۔ پروردگار عالم نے جدو عبادت دیاں واریاں آئیاں سب تو پہلے اپنی انسانیت نو کی فرمایا، میرے او بندیو اللہ دی عبادت کرنی ہے، سب تو پہلے رب دی عبادت دا حکم ہویا، پھر ماں باپ دے نال اچھے اخلاق نہ پیش ہون دا حکم آیا۔ میرے آویرہ جدوں اولاداں دیاں واریاں آئیاں اللہ رب العالمین نے پہلے بیٹی دا تذکرہ کیتا، اللہ اندے نے میں جنو چاہنا وا بیٹی عطا کر دینا وا، جنو چاہنا وا بیٹے عطا کر دینا وا۔ اے میں رب العالمین دے ہاتھ دے اندر ہے آنا میرے ویرا، لیکن مکے دیاں لوگاں دا انداز ہور سی ہے، مکے دیاں لوگاں دا کردار ہور سی ہے، اور مکے دیاں لوگاں دا طریقہ کار ہور سی ہے۔ مکے دیاں لوگاں دا طریقہ کار کی سی ہے، اور جدوں بچی پیدا ہو جاندی پھر کی کریا کر دے سانا۔ قرآن آندہ جدوں بیٹی پیدا ہوندی وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مَا بُشِّرَ بِمَا مِن سُوءٍ مَا بُشِّرَ بِهِ۔ قرآن آندہ جدو اس نوجوان نو بچی دی خوشخبری دیتی جاندی ہے تے پھر کردہ کسی یتوارا من القوم من سوئن، اے دی برائی تو لوکاں دیاں گلاں تو بچنوا سے نوجوان چھپدا پھردا سی، باپ لکدا پھردا۔ اللہ فرمان دے ظل وجہہ مسودن، اے دا چہرہ سیاہ ہو جاندا، چہرہ کالا ہو جاندا۔ میرے گھر دے اندر بچی پیدا ہو گئی، میرے گھر دے اندر بیٹی پیدا ہو گئی، اور میرے اویرہ وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِن سُوءٍ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَى هَوْنٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ، یا اس بچی نو دبا دیتا جاندہ، یا اس بچی نو مٹی اندر دفن کر دیتا جاندہ۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں اَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ بڑا ہی برا کریا کر دے سنے لوگ، بچی نو زندہ ہی دفن کر دیں دے، چہرہ سیاہ ہو جاندہ،
चेहरा काला हो जाता कि लोग की कहणगे दे घर दे अंदर बच्ची पैदा हो गई है। और मेरे वीरा इंज परेशान हो जाता, इंज गमज़दा हो जाता। आना मेरे वीरा वाइज़ा बुशिरा अहदुहुम बिल उन्ज़ा, इधरों आके बच्ची दी खुशखबरी मिली है ते परेशान हो गया। हमने की फरमाया ला तकराहुल बनात, फरमाया बेटियां नू ना पसंद ना करया करो। फरमाया व इन्नहुन्नल मुनिसातुल गालियात, अल्लाह दे नबी ने फरमाया ये ते बड़ियां ही अच्छियां ने, ये ते बड़ा ही प्यार करने वालियां, अपने बाप ना बड़ी मोहब्बत करने वालियां। मेरे वीरा ओ दर्द बेटे दे जिगर च नहीं है, ओ दर्द बेटे दे अंदर नहीं है जेड़ा दर्द बेटियां रख दियां ने। और बाप नू परेशानी आई है, और मेरे वीरा परेशानी दे आलम दे अंदर अल्लाह दे नबी घर दे अंदर आए ने ते बेटियां आंदियां ने सोने तुसी दावत ना दिया करो, तुसी इन्हां लोगां नू समझांदे हो ये तुहानू पत्थर मार देने। ऐ अब्बू जी तुसी घरे सानू ही दावत दे दिया करो, असी तुहाडी गल मन लिया करांगियां। और मेरे वीरा बेटी दे अंदर जेड़ी दर्द है और बेटे दे अंदर नहीं है। हाँ ना मेरे वीरा कुरान मजीद ने इस गुनाह नू कितना बड़ा गुनाह लिखिया। कुरान आंदा जेड़ा बंदा अपनी बेटी नू कतल कर देंदा और बेटी नू मार देंदा, कुरान आंदा इस बंदे ने कबीरा गुनाह कीता है। केड़ा गुनाह कीता? कबीरा गुनाह कीता। और मेरे वीरा यही बच्ची जेड़ियां आहां दे नाल दुनिया तो गई है और जेड़ी रोन दे नाल दुनिया तो गई है, चीखो पुकार कर दी दुनिया तो गई है। अल्लाह दी अदालत दे अंदर जदों आएगी यही बाप रब दी अदालत च आएगा, यही बाप नू अल्लाह दे फरिश्ते लैके आणगे। मेरे वीरा जदों आमने सामने खड़ा कीता जाएगा, आ तेरी बेटी जेनू तू अपने हथी दफन किया ओ बदबख्ता थी अपने दफन कर दिता, तू जमीन दे अंदर दुनिया तो डरदा रहा कि लोग की कहेंगे, लोगों दियां गल्लां तो डरदा रहा है। आज तू ऐसा जुर्म कर लिया और इस बेटी नू सामने कीता जाएगा, ये बेटी रोजे माशर गिरेबान पकड़ लेगी और गिरेबान पकड़ के की कहेगी वाइज़ल मऊदतु सुइलत भी आई ज़म्बिन कुतिलत। ए अब्बू जी किस जुर्म दे अंदर मैनू जिंदा दफन कर दिता। मैं ते जदों तुसी दफन पे करदे सी उस वेले मैं ते तुहाडे कपड़ियां तो मिट्टी झाड़दी सी, मैं ते उस वेले तुहाडा ख्याल पे करदी सी, तुहाडे तुसी दिल ते कैसा पत्थर रख के मैनू दफन कर दिता है ना। कुरान मजीद ने की किया? कुरान आंदा आउ अशद्दु कसवा, इन्हां दे दिल पत्थर बन गए, दिल पत्थरां तो भी सख्त हो गए। फरमाया वा इन्ना मिनल हिजारती, और जेड़े साडे पत्थर ने ये भी मेरे खौफ दी वजह तो फट जांदे ने, इन्हां चों पानी निकल आंदा। अल्लाह दे ने खौफ दी वजह तो रेजा रेजा हो जांदे ने, ऊपरों चोटी तो नीचे गिर जांदे ने मेरे खौफ दी वजह तो। फरमाया इन्हां लोगां दे दिल जेड़े ने पत्थरां तो भी सख्त हो गया, और पत्थर जेड़ा अल्लाह दे खौफ दी वजह तो फट जांदा है। आना मेरे वीरा कुरान की कह रहे हैं वाइज़ल मऊदतु सुइलत बि आई ज़म्बिन कुतिलत, मैनू केड़े जुर्म च कत्ल कीता गया। आना मेरे वीरा कुरान आंदा वला तक़तुलू औलादकुम खशियत इमलाकिन, और रिज़्क दे डर दी वजह तो औलाद नू कत्ल ना करो, रिज़्क दे डर दी वजह तो। आना मेरे वीरा जेड़े लोग आंदे ने और मेरे वीरा जेड़े लोग आंदे ने जी पहले नौकरी वेखनी चाहिदी है, और पहले बंदे नू अपने कोल दौलत वेखनी चाहिदी है, फिर शादी करनी चाहिदी है, फिर औलाद आएगी, बंदा सेट होएगा ते उन्हां नू खिला सकेगा पिला सकेगा। कुरान आंदा साडा दस्तूर इंज दा नहीं है, ये तेरी सोच हो सकदी है, साडा तरीका नहीं है।
اسی تے طریقہ پیش کیتا ہے جدو بچہ بچی جوان ہو جائے تسی شادی کر دیو رزق ساڈے کولے اللہ نے نال ہی قرآن چ کیا املاکم نحن نرزقکم و ایاکم ان قتلہم کانا خطأ کبیرا قرآن آندا انہاں نو رزق دے ڈر دی وجہ تو قتل نہیں کرنا اور رزق جیڑا اسی تانوں دے رہے ہاں او ایویں اسی انہاں نو بھی رزق دین تے قادر ہاں او جیڑا رب تانوں روٹی کھلاندا ہے او بھی انہاں نو ہی کھلا سکدا ہے اللہ آندے نے نحن نرزقکم و ایاکم اسی تانوں بھی رزق دینے ہاں تے انہاں نو بھی رزق دیاں گے آنا میرے ویرا فرمایا ان قتلہم اپنی اولاد دا جیڑا قتل ہے نا قتل ہے جیڑا انہاں دا فرمایا کانا خطأ کبیرا بہت بڑا گناہ جے بہت بڑی برائی جے بہت بڑا جرم ہے فرمایا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ آیا سألت النبی صلی اللہ علیہ وسلم آکے سوال پوچھتا اللہ دے نبی منو دسو سب تو بڑا گناہ کیے میرے پاک نبی نے فرمایا سب تو بڑا گناہ اے وے اللہ نال شرک کرنا کسے اور دی عبادت کرنا سب تو بڑا گناہ ہے تسی رب نو چھڑ کے کسے اور نو پکارو ہے سب تو بڑا جرم ہے اللہ دے نبی نو پوچھتا ہے اللہ دے رسول اس سے بعد گناہ کیڑا ہے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ثم ان تقتل ولدک تخاف ان یطعم معک اللہ دے نبی نے فرمایا اس تو بعد دوسرے نمبر دے سب تو بڑا گناہ اپنی اولاد نو قتل کر دینا اس وجہ تو کہ میرے نہ بہ کے کھانا کھائے گی اور میرے نہ بہ کے منو اینو بھی کھلانا پائے گا میں ایدے واسطے بھی لے کے آواں گا میرے اویرہ پاک نبی کو پوچھیا کہ اللہ دے رسول اس دے بعد تیسرے نمبر دے سب تو بڑا گناہ کیے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے ہمسائے دی عورت نال زنا کرنا اللہ دے نبی نے فرمایا تیسرے نمبر دے گناہ ہے مانا میرے اویرہ پاک نبی صلی اللہ علیہ وسلم دا قرآن بول لیا فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءٍ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَى هَوْنٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ اے دا چہرہ کالا ہو جاندہ ہے بچی دا نا سن دے ہی پریشان ہو جاندہ ہے غم زدہ ہو جاندہ ہے غم زدہ دی حالت اللہ نے بیان کی تھی لوگاں تو چھپدہ پھر دے لوگ پوچھنا لین لوگ میں نو ایک ایسا بھی واقعہ یاد ایک ایسے بندے دا اپنے گھر دے اندر لے کے گیا دم کران واسطے بچی نو میں جدو چھوٹی جی بچی نو دم واسطے آیا میں حیران رہ گیا اتنے دن گزر گئے نے بچی پیدا ہویا نو نال گوانڈیاں نو نہیں پتا کولے امام مسجد نو نہیں پتا اے دے گھر دے اندر بچی پیدا ہوئی اینا پریشان پھر دے بھی بچی تے بچی آ رہی ہے او میرے اویرہ اے رب دی رحمت ہے شکر کریا کر میرے اللہ نے تینو اپنی رحمت واسطے چن لیا
پاک نبی صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ دو بچیاں دی عیالت کردا ہے، انہاں نوں پالدا ہے، انہاں نوں جوان کردا ہے، انہاں دی اچھی جگہ تے شادی کردا ہے، اللہ دے نبی نے فرمایا او بندہ میں محمد دے نال مل کے رب دی جنت چ جائے گا جویں دو انگلاں برابر نے ہے۔ اے دی میں تفسیر دے اندر گیا، میں جا کے غور کیتا تے پڑھ کے ویکھیا، فرمایا اے دا معنی مفسرین لکھ دے نے اس بندے دا درجہ تے محمد عربی دا درجہ جنت دے اندر اینا قریب قریب ہوئے گا جویں اے دو انگلاں نے اے دے درمیان کنا کو فاصلہ ہے؟ فرمایا اینا کو فاصلہ ہوئے گا بقایا او میرے نبی دے قریب ہو جائے گا، اینا اونچا درجہ مل جائے گا۔ آنا میرے ویرا ایک مہمانہ بڑھیا جدو جنت دا داخلہ ہوندا پیا ہوئے گا، اے بندہ میرے نبی دے اینا قریب ہوئے گا جویں دو انگلاں نے فرمایا اینا قریب ہو کے جائے گا۔ فرمایا میں کہ دا ہور معنی پڑھیا، فرمایا اے بندہ اللہ دی جدو جنت وچ جائے گا اینی جلدی جائے گا جویں اے دو انگلاں برابر نے میرے نبی دے نال مل کے فوراً جنت جائے گا۔ لیکن دنیا دی کفیت کی ہے، قرآن آندہ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هَوْنٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ پریشان ہو گیا، غم زدہ ہو گیا۔ آنا میرے ویرا قرآن دا میں ایک اور مقام پڑھ دیا۔ قرآن آندہ المال والبنون زینت الحیات الدنیا، فرمایا دنیا دا مال ہے، اے دنیا دی زینت ہے، دولت بیٹے ہونا اے دنیا دی زینت ہے۔ اگے کی قرآن آندہ والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ قرآن آندہ والباقیات الصالحات، اے دے اندر تفسیر قرطبی دے اندر میں جا کے دیکھیا، مفسر اے جناب بڑی پیاری دی تفسیر لکھ دے، تفسیر قرطبی الحمدللہ اپنی لائبریری دے اندر موجود ہے، لکھی لکھ دے نے امام قرطبی رحمت اللہ علیہ، فرمایا والباقیات الصالحات، اے باقی رہن والیاں جیڑیاں نیکیاں نے اے دے تو مراد بیٹیاں نے۔ پہلی اے تو مراد بیٹے تے دنیا دی دولت ہے، اور دوسری ایسے آئے دا دوسرے حصے تو مراد ہے۔ مفسرین لکھ دینے خصوصاً امام قرطبی رحمت اللہ علیہ لکھ دینے دے تو مراد پاکیزہ بیٹیاں نے، نیک بیٹیاں نے، اللہ دے ہاں زیادہ ثواب دے ہاں تو انو ثواب دین گیا، اور جنت جان دی زیادہ امید واسطے بیٹیاں نے۔ اے بیٹیاں نے جڑیاں امید ہے اور جنت جان دیاں۔ آنا میرے ویرا پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے گولا ایک عورت آئیے، اور جس عورت دیاں تین بیٹیاں سن، تین بیٹیاں، اس عورت نے تین بیٹیاں دی پرورش کی تھی، اس عورت دے کول دو بیٹیاں سن، اے دونوں مسکین بچیاں، غریب بچیاں۔ اماں جی عائشہ دیاں نے دروازے
دروازے دی دستک دیتی ہے، میں گھروں باہر نکلی ہاں، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ آندیاں نے میں جدو دروازے چ آئی ہاں ویندی کیاں ایک عورت کھڑی ہے اللہ دے نام تے منگدی پئی ہے، فرمایا گھر دے اندر 3 کھجوراں سن، میں 3 کھجوراں لئیاں، اما جی آندیاں نے میں 3 کھجوراں لے کے اس بچی دی ماں دے قریب آ گئیاں، اس بچی دی ماں نو میں 3 کھجوراں دے دیتیاں، انہیں 1 کھجور 1 بچی نو دے دیتی ہے اور دوسری کھجور دوسری بچی دے منہ چ پا دیتی ہے، 1 کھجور بچ گئی ہے، ماں کھان لگی ہے، بچی نے ود کے اپنی کھا کے تے ماں دے منہ نو گئی ہے تے ماں نے وہ بھی کٹ دیتی ہے، کٹ کے ماں نے وہ دے 2 حصے کیتے نے اور میرے ویرا اج اے بھی ماں تڑپی ہے اور ہاں دنیا نے دیکھیا اے دی ماں نو، میرے ویرا ماں دے دل وچ کنا درد ہے، ماں نے 2 ٹکڑے کر کے 1 ٹکڑا 1 بچی دے منہ چ پا دیتا، دوسرا ٹکڑا دوسری بچی دے منہ چ پا دیتا، اللہ دے نبی گھر آیا، اما جی عائشہ پریشان بیٹھیاں نے، فرمایا عائشہ کی گل ہے، فرمایا سونیا اج میں دے عجیب ہی منظر ویکھیا، سونیا آ واقعہ پیش آیا، ماں نے اپنی کھجور بھی 2 حصیاں چ کر کے بچیاں دے منہ چ پا دیتی ہے، ایک گل سنن دی دے رہا، اللہ دے نبی نے فرمایا اے عائشہ سن لے، اور جس عورت نے اپنی منہ والی کھجور کٹ کے اپنی بچیاں نو کھلا دیتی ہے، فرمایا اللہ پاک نے اس عورت نو جنت وچ داخل کر دیتا ہے، جہنم تو آزاد کر دیتا ہے، عورت رب دی جنت میں جائے گی۔ آنا میرے اخیرہ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من کانت لہو سلاس بناتین فصبر علیہن، اللہ دے نبی فرماندے نے جس بندے نو اللہ نے 3 بیٹیاں دچیاں نے او اونا بچیاں دے دکھ تکلیف تے صبر کر دائے، اونا نو کھلان پلان دے معاملے چ صبر کر دیا، پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کن لہو حجابا من النار، اللہ دے نبی نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ تبارک و تعالی اینا بچیاں نو پردہ بنا کے جہنم دے گے کر دے گا، اپنے باپ نو جہنم تو جان تو بچا لین گیاں، اے 3 بچیاں میرے ویرا جے دے گھر دے اندر بیٹیاں ہون اس گھر جایا کر، او دے والد نو ملیا کر، او دی والدہ دے نال ڈسکس کریا کر، اما جی میرے لی دعا کر دیو، تواڈے گھر رب دی بڑی رحمت ہے، اور میرے ویرا کوئی دکھی بیٹھا تاں جائے، کوئی پریشان بیٹھا تاں جائے، اور کوئی بندہ مقروض ہے لازمی اس ماں کو جائے جس ماں دے کول بیٹیاں ہی بیٹیاں نے، اس باپ کو لے جائے جے دے کول بیٹیاں ہی بیٹیاں نے، دعا کرایا کرو، اللہ دی قسم میں ممبر تے کھڑو کے اس مسجد میں جانا وا، اس باپ تے اس ماں دی میرا اللہ دعا ضرور قبول فرمائے گا، اے تے تیرے سامنے مستجاب الدعوات کھڑے نے، اور جنہ دیئے تو ہوئی ہے، اس عورت تو ہوئی ہے، اس بندے تو ہوئی ہے، جیڑا بندہ تے جیڑی عورت اس نوجوان ابھار دیئے، قرآن آندہ یا توارا من القوم من سوئن، لوگ کی کہیں گے، لوگ گلنگ کریں گے، آج بھی ہاں بچی آئیے، حالا مانو حوصلہ دینا چاہیے دا، ساس مانو حوصلہ دینا چاہیے دا، میری یہ بیٹی یہ پھر کی ہویا بچی پیدا ہوئی، اور شکر کر اپنے گھر رب دی رحمت آ گئی ہے، ہجے بچی پیدا ہوئی نہیں پہلے کہنا شروع کر دیتا ہے انہوں تے بچی ہوئے گی، میرے ویرا اس طرح دیاں گلاں صحیح نہیں ہے، ایک گلاں کرن والیاں پھر بعد چو روندیاں نے بے کے، ہائے بڑیاں کیے ہائے افسوس ہے، اے جاندی جاندی پتر نوی لے گئی نالا، اور میرے
میرے ویرا آج دنیا چ سوچ سمجھ کے بولیا کر رہا اے ایڈی بری بات ہے میں سمجھنا اے عقیدے دے خلاف گل ہے او بندہ بد عقیدہ بن جاندا ہے جیڑا بندہ نوجوان نو اٹھاندا ہے او یار اینو طلاق دے دے اے دے کو تے بچیاں ہی بچیاں نے تو ہور شادی کر لے او میرے ویرا اے بد عقیدگیاں والیاں باتاں نے او مینوں ایمانداری نہ دسو بچی کون دیندا ہے نہیں بولے او بچی کون دیندا ہے اللہ دیندا ہے تے جدوں اللہ دیندا ہے تے پھر عقیدہ بنا لے بیٹے بھی کون دے گا اللہ دے گا آنا میرے ویرا پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا ما من رجل تدرک لہ البنات فیحسن الیہا ما صحبتہ او صحیبہما الا ادخلتہ الجنہ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اللہ نے دو بیٹیاں دیتیاں نے وہ اونا دے کول جاندہ ہے اونا نو اپنے کول بٹھاندہ ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا بچیاں نال پیار کرنے والے بندے نو اللہ اپنی جنت سے داخل کر دے گا ملن جایا کرو اللہ دی قسم انہاں دا خیال کریا کرو اے جنت جاندہ ساکی فکیٹ ہے دنیا اندر ہی اللہ پاک اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے گا آنا میرے ویرا پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمان دینے جیدے کو 3 بیٹیاں او بھی جنتی جہنم تو بچ گیا اللہ دے نبی کو پوچھیا گیا جیدے کو 2 بیٹیاں نے فرمایا او بھی رب دی جنت جائے گا پوچھیا گیا اللہ دے نبی کسے کو 1 بیٹی ہے او دی خدمت کر دیا پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایک بچی دا باپ بھی جدو محشر دے میدان جائے گا اللہ اس والد نو جنت عطا کر دے گا ایک بیٹی ہے سبب جنت دا بن گئی آنا میرے ویرا پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اللہ دا قرآن اتریا قرآن کی آیا ہے قرآن دا وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ ہاں منگن والی عمران دی عورت نے بیٹا منگیا ہے اللہ نے بیٹی عطا کر دیتی ہے جدو بیٹی ملی اس نے عمران دی عورت کی کہہ رہی ہے اے میرے اللہ میں تیرے کو بیٹا منگیا سی تو میں نے بیٹی عطا کر دیتی ہے فرمایا اے عمران دی عورت وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ وَإِنِّي سَمَّيْتُهَا مریم سبحان فرمایا اے عمران دی عورت اور بچہ کدی بھی بچی اگرہ نہیں ہو سکتا جیڑا بچہ تیرے ذہن دے اندر ہے اسی او دے تو اللہ دے نو بچی عطا کر دیتی ہے آنا میرے ویرا پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا فرمایا اللہ نے ایڈی اللہ بچی دیتی ایڈی نیک بچی دیتی ہے اے عورت مریم علیہ السلام فرمایا دنیا دے اندر بڑے بڑے کمال والے بندے گزرے نے بڑے بڑے کمال والے ہیں پاک نبی نے فرمایا لیکن عورتاں وچوں اور بڑیاں بڑیاں عورتاں کمال والیاں عورتاں نے فرمایا فرعون دی عورت بڑی کمال والی عورت سی فرمایا مریم عمران دی بیٹی کمال عورت سی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ رضی اللہ تعالی عنہا دی تھے کیا فضیلت ہے کیا بات ہے فرمایا عائشہ دی فضیلت انجے عورتاں ہوتے ہیں اور جے میں سارے کھانیاں وچوں اعلیٰ ترین کھانا سرید ہے فرمایا ایویں ساریاں عورتاں وچوں میری عائشہ دا مقام سرید دی طرح سب تو اعلیٰ ہے آنا میرے ویرا پاک نبی صلی اللہ علیہ وسلم نے عورت دے بارے کی کیا اور عورت جیڑی عمران دی عورت دا تذکرہ سنیا فرعون دی عورت دے بارے قرآن کی کہہ رہا اور جدوں فرعون نے پھٹے تے لٹا رہا انہاں دے جسم دے اندر میخاں پیا ٹھوک دے او کل ٹھوک دے میخاں پیا ٹھوک دے تے آئے فرعون دی بیوی کی کہہ رہی ہے حضرت آسیہ علیہ السلام کی کہہ رہی ہے اذ کا
قالت رب ابن لی عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين۔ عمران دی عورت کی کہہ رہی ہے اے میرے اللہ اس فرعون تو مینوں نجات دے دیا، میرے اللہ میرا محل اپنے محل دے کول جنت بنا دے۔ اللہ نے محل جنت بنا دیتا ہے۔ یہ دنیا دے اندر تکلیفاں چ گئی، پریشانیاں چ گئی، اور میرے آویرہ دکھاں وچ جان والی بیٹی اللہ دے کول گئی ہے تے کتھے گئی ہے؟ میرے آویرہ اللہ دے کول جنت دے اندر ایدہ اعلیٰ مقام بن گیا ہے۔ آنا میرے آویرہ پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیا اے بیٹی دا میں ذکر خیر سنا کیا، میں گل مکدی مکا دیا۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، ما رأیت احدن کان اشبہ کلامن، فرمایا میں دنیا چ کوئی ایسی عورت نہیں دیکھی، کوئی ایسا بندہ نہیں دیکھیا اور جیڑا میرے نبی محمد دے صلی اللہ علیہ وسلم دے گل کرن دے برابر دی گل مل جائے۔ یعنی جیویں اللہ دے نبی بول دینے انج بولے اور جیویں گل کر دینے انج گل کرے، بالکل مشابہ سی تے فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ سی۔ فاطمہ بالکل مشابت رکھ دی سی۔ پاک نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی عائشہ کی آندیاں نے فرمایا کا کلامن و حدیثن برسول اللہ صلی اللہ علیہ وسلم من الفاطمہ دا وکانت اذا دخلت علیہ، اور جدو سیدہ فاطمہ گھر دے اندر داخل ہوندیاں کام الیہا، اللہ دے نبی او دے وال کھڑے ہو جاندے، وقبلہا، اللہ دے نبی انہوں بوسا دیا کر دے سنا، ورحب بہا، اپنے کول بٹھا لیندے سنا، وآخذ بیادی ہی، او دا ہاتھ پھڑ لیا کر دے سنا، وَأَجْلَسَهَا فِي مَجْلِسِهِ، اور جڈی بھی شاندار مجلس ہوندی ہے اللہ دے نبی اپنی مجلس دے اندر بٹھا لیا کر دے سنا۔ اور میرے ویرہ جے باپ ہے نا، اور کسے دینے طریقہ کر کے دے دے گا، اور بیٹی کر دے اندر آئے اٹھ کے او دا ہاتھ پکڑ لیا، اٹھ کے انہوں بوسا دے دیا، اٹھ کے او دے سر تے پیار کر، او دا بازو پکڑ کے اپنی مجلس وچ بٹھا لیا۔ اللہ دی قسم دنیا وچ نہیں سمجھن گیا، او سانو تے پوچھن والا ہی کوئی نہیں ہے، او ساڈا تے آسرا ہی کوئی نہیں ہے۔ او دنیا دے اندر قانون سی، پہلے طریقہ سی لوگاں دا، جدو بچی پیدا ہو جاندی ہے انہوں زندہ دفن کر دیا کر دے سن، لیکن میرے نبی نے کی دسیا انہوں زندہ دفن کرنا نہیں کرنا، بلکہ کی فرمایا اینو پیار کرنا ہے، اینو بوسا دینا ہے اپنی بیٹی نو، ایدہ ہاتھ پکڑ کے مجلس میں بٹھا لیا۔ اور میرے آویرہ جدو میرا نبی آیا ہے، اللہ دے نبی نے قانون پیدا کر دیتا، طریقہ پیدا کر دیتا بیٹی دے نال پیار دا، اے محبت دا انداز کر کے میرے نبی نے دسیا، وَقَعَنَتْ هِيَا اِذَا دَخَلَ عَلَيْهِ قَامَتْ إِلَيْهِ۔ اللہ دے نبی جدو بیٹی دے گھر جاندے آ، سیدہ فاطمہ کی کریے کر دیاں سن، اپنے باپ نو دیکھ دیاں محمد صلی اللہ علیہ وسلم نو، فوراً اٹھ کے کھڑیاں ہو جاندیاں اور کھڑو کے اللہ دے نبی نو بوسا دیا کر دیاں سن۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اور اپنی مجلس میں بٹھا لیا کر دیاں سن، اور میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا وآخذت بیادی ہی، سونے نبی دا ہاتھ پھڑ لیا کر دیاں سن۔ بیٹی کرے آئے متھے تے پرا جناب باپ وٹ پا کے بیٹھا ہوں ہے، پریشان ہوں ہے بھی کڑا ٹائم ہوئے ٹورے تھو، اور میرے آویرہ میرے نبی نے پیار کیتا ہے، میرے نبی نے محبت کیتی ہے۔ ہاں اے دنیا دے اندر رہندیاں ہویا کسے دے گھر چ بھی بچی پیدا ہو جائے، آج یہ تہیا کرنا ہے اسی رہندیاں ہویا،
اس بچی دے باپ نو اسی شاباش دینی ہے، انہوں اسی حوصلہ دینا ہے، او دے نال اسی پیار کرنا ہے، او دے نال محبت کرنی ہے، اور او دے نال الفت کرنی ہے، انہوں کہنا ہے یار تو کیا بات ہے تیری، اور تیرے تے اللہ دی بڑی رحمت ہے، میرے لیے دعا کریا کر ہے، انہوں کدی بھی اسی پریشان کرنا نہیں کر، اپنی زبان جو لفظ نہیں نکالنا، بہت بڑی آزمائش ہے ساڑھے ہوتے بھی کہ ساسی زبان جو ایسا لفظ کٹ دینے ہیں جڑا عقیدے دے بھی خلاف جاندہ ہے، ان حوصلہ دیو، وہ دینا پیار کرو، وہ دینا محبت کرو، اور محلے دے اندر ایک دوسرے بندیاں دا خیال بھی کریا کرو، اور ٹریفک دے اصولہ نو سمجھیا کرو۔ ازی روڈ تے جانٹے انہیں ہیں جناب ادھر اگر گڈیاں ٹریفک زیادہ ہو گئی رکن دی بجائے ادھر دی ٹور پنے، جدھر دی نہیں جانا 2 منٹ صبر کر لو، جدو ٹریفک گزر جائے اور ٹریفک دے قانون فالو کر دیا ہویا جدھر اصول دیتا جائے ادھر دی جانا چاہیے۔ اور بڑے بڑے نوجوان اس دنیا تو ایسے گلوں ٹر گئے، انہیں قانون فالو نہیں کیتا اور قانون نہیں سمجھیا کہ ٹریفک دے اصول کی نے۔ میرے آویرہ انہا چیزاں نو سمجھو، انہا چیزاں تے غور کرو، جے اللہ دی بہت بڑی نعمت بیٹی ہے، ایویں بیٹے بھی نے اپنے پترہ نو سمجھایا کرو، میرے بیٹا اس طرح چلنا ہے، جدو جانا ہے ہیلمٹ استعمال کر، اور جناب جاندے ہویا روڈ دا اور اس تو علاوہ ہمسایاں دا قریبی رشتہ داراں دا خیال کریا کر۔ کئی بندے اس طرح دے بھی ہوندے نے جڑے شادیاں دے جناب تڑا تاڑو پٹاکے مار دے پھر دے، نال دا ہمسایا تنگ، اور ایسے ایسی قسمہ دا پٹاکا مار دے بندہ اوپر کے منجے تو زمین تے ڈگ دے۔ اے یار انہاں کماں نو چھڈو، اللہ دی قسم کام جہالت دے زمانے دے لوگاں دے کام نے، جیمے وہ بچیاں نو زندہ دفن کر دے سن، ایویں دنیا نو پریشان کر دے سن۔ انہاں کماں نو چھڑ کے صحیح رستہ اختیار کرو، صراط مستقیم والا اور قرآن و حدیث والا۔ اللہ پاک کی دعا ہے مولا کریم جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔